میرے نبی کریم نے فرمایا علی جی وہ میرا چاچو حمزہ نہیں نظر آ رہا ہے، وہ میرا چاچو حمزہ ویکھو، وہ میرے نبی کریم دے غلام پھیل گئے، وہ مانو بول آڑے توجہ کرو، وہ اتنا ظالمہ نے گل اتھوں تک نہیں رکھی ہے۔ حضرت امیر حمزہ سرکار دا کلیجہ چیریا ہے، سینہ چیریا ہے، وہ وچوں کلیجہ بھی کڈ لیا ہے، وہ وچوں پھپھرے بھی کڈ لے، گل اتھے تک نہیں رہی ہے۔ حضرت امیر حمزہ دیاں اکھاں بھی کڈ لیاں نے، آپ دے کان بھی شہید ہو گئے، وہ ہتھاں دیاں انگلیاں بھی شہید کر لیاں نے، وہ پیراں دیاں انگلیاں بھی شہید ہو گیاں نے، وہ آپ دی لاش دا مسئلہ ہو گیا ہے۔ وہ میرے نبی کریم پریشان ہو گئے، وہ بے قرار ہو گئے۔ میرے نبی نے فرمایا صحابہ وہ میرے چاچو نو ویکھو، میرے نبی کریم دا ایک صحابے وہ جدو پہاڑ دی یوٹ جایا ہے، وہ مانو والے آمدہ کی وہ حضرت دی امیر حمزہ دیاں اکھاں بھی کوئی رہی، عرض کردہ ہے مدینے اسی برباد ہو گئے، مدینے والے وہ تیرا چاچو آرام پیا کردا ہے۔ وہ میرے نبی کریم جدو ڈگدے ڈگدے گئے، میرے نبی نے ویکھیا ہے، میرے نبی نے فرمایا میرے چاچو دی آنکھاں کتے رے، میرے چاچو دے کان کتے رے، وہ میرے چاچو دا ہونٹ کتے وے، وہ لے ظالمہ نے میرے چاچو دا سینہ بھی پھرول لے آئے، وہ میرے چاچو دا دل بھی کڈ لے آئے، میرے چاچو دی آنکھاں بھی کڈ لے آئے، وہ لے جے میرا چاچو حمزہ ہے، وہ علی پاک بھی رو رہے، وہ میرے نبی نے چاچے دی لاش نو جپا ماریا ہے، کہنے لگے چاچا تو میرا چاچا بھی ہے، وہ میری باپ دی جگہ دے لیے لگ پہ صحابہ رو رہے نے۔ میرے نبی نے فرمایا صحابہ رو نا، میری پھپھو صفیہ بھی موجود ہے۔ ہن میرے نبی کریم نے فرمایا چاچا ہن میرے نبی دا غلام بھی ہے، میرے نبی دا چاچا بھی ہے۔ میرے نبی نے فرمایا چاچو علی نو جنگ دے گر دسو، علی نو جنگ دے گر سکھاؤ، علی چھوٹ دے اوے علی نو جنگ دے گر سکھاؤ، اوے مانو والے او یار توجہ کرو۔ ہن حضرت امیر حمزہ سرکار اوے دوواں ہتھاں نال تلوار چلاندے نے، اوے دوواں ہتھاں دے نال تلوار دے ماہر نے، اوے مولا علی نو دسدے نے اوے وار کیویں کرنا ہے، اپنا دفاع کیویں کرنا ہے، اوے حملہ کیویں کرنا ہے۔ اوے میرے نبی کریم راضی ہو گئے، اوے میرے نبی کریم خوش ہو گئے۔ میرے آقا نے فرمایا اے لوگو اے میرا شیر چاچا ہے،
میرا شیر چاچا ہے اللہ نے فرمایا جبریل جلدی جا اوے میرے یار نو کہہ دے سوڑیا حمزہ تیرا بھی شیر ہے حمزہ میرا بھی شیر سورت احزاب آیت دا نمبر 23 اور پارے دا نمبر 21 اللہ کریم نے فرمایا بسم اللہ الرحمن الرحیم من المؤمنین رجال صدقوا ما عاہدوا اللہ علیہ اللہ کریم نے فرمایا ایمان آلیوں چو کچھ او لوگ نے جنہ اللہ نال اپنے وعدے وفا کر چھڑے سبحان اللہ کیا بات ہے بہت بڑی بات پورے کر چھڑے عاہد اللہ علیہ جیڑے اللہ نال انہاں وعدے کیتے سی وہ پورے ہو گئے فَمِنْهُمْ مَنْ قَضَى نَحْبَهُ اور فرمایا کچھ او نے جنہ اپنی منت پوری کر لے سبحان اللہ وَمِنْهُمْ مَنْ يَنْتَظِرُ اللہ فرما رہے کچھ او نے جڑے انتظار اچھنے اڈیکاں اچھنے وَمَا بَدَّلُوا تَبْدِيلًا اللہ دے کلمات بدلے جاندے نہیں اللہ اکبر کبیرہ اللہ نے کیڑا سونا موسم بنایا اور اس سونے موسم میں جو بے کے بندہ سبحان اللہ نہ کہتے ہو بڑی وڈی بدبختی جائے سبحان اللہ واجی واہ تو تسی کیڑی موج کوئی شاعر رکھی ہو یہ بول دی نہیں پہ اچھی آواز نالا کو سبحان اللہ اللہ اکبر ڈیریاں تے زبان بول دی چوکاں چ بول دی دکاناں تے بول دی حضور دی ذکر وچ محفل وچ کیوں نہیں بول دی ڈٹ کیا کوچی سبحان اللہ اللہ اکبر کبیرہ ترجمہ دوبارہ سماعت فرماؤ اکواں پارہ ہے سورت احزاب اور 33 نمبر سورہ ہے قرآن مجید دی ترتیب وائز 33 نمبر سورہ ہے اور 23 نمبر آیت ہے اللہ تو قرآن فرماندہ بسم اللہ الرحمن الرحیم من المؤمنین رجال صدقوا ما عاہد اللہ علیہ ایمان آلیوں چو لوگ نے مردائیں چو جنہ اللہ دے نال اپنے وعدے پورے کر لے اللہ دے نال کیتا ہویا وعدہ انہا وفا کر چھڑیا فَمِنْهُمْ مَنْ قَضَى نَحْبَهُ اور کچھوں نے جنہ منت پوری کر لی منت پوری کر چکے وَمِنْهُمْ مَنْ يَنْتَظِرُ اللہ فرماتا کچھوں نے جڑے اڑیکاں پہ کرتے وَمَا بَدَّلُوا تَبْدِيلًا اللہ دیاں گلاں نہیں بدل دی دیاں اللہ دے کلمات نہیں بدلے جاندے میرے نبی کریم علیہ السلام دے دیوانے حضور نال پیار کرن والے ہو حضرت مولا علی المرتضی شیر خدا مشکل کشا آپ دے کولو کسی سوال کیتا کہ یا علی ممبر تے بیٹھے نے علی پاک دے کولو کسی سوال کیتا یا علی کیا تسی قرآن مجید دی اس آیت دے بارے سانو دسو کتھے نازل ہوئی ہے کیویں نازل ہوئی ہے کیوں نازل ہوئی ہے ادا سبب کی بنیا ہے تے مولا علی کائنات نے فرمایا مینوں اس شانہ والے رب دی قسم ہے جدے قبضہ قدرت وچ میری جان ہے تو تے ایک آیت دی گل کرنا پیا قرآن دیاں جتنیاں بھی آیتاں آئیاں نے میں غرور تکبر نال نہیں کہہ رہا اللہ دے فضل نال کہہ رہا میں علی جاننا وا کیوں نازل ہوئیاں نے کتھے نازل ہوئیاں نے تے کدے واسطے نازل ہوئیاں نے کیا بات ہے کیا تو بات ایک دی گل کرنا پیا میں ساریاں جاننا اور اے او علی ہے جیڑا میرے نبی دا غلام ہے سبحان اللہ میرے نبی دا غلام ہے حضور دا ویر ہے یا علی دسو یہ آیت کیوں نازل ہوئی ہے یہ دا سبب کی بنے کدے کدے واسطے کیوں اللہ کیڑے مرد نے جنہ دا ذکر کر رہے اللہ کچھ مردائیں چو نے جنہ نے اللہ نال وعدے پورے کر چھڑے کچھ نے جنہ منت پوری کر لی کچھ نے جڑے انتظار اچھنے اڑی کہ جنہیں کون نے یا علی علی پاک نے فرمایا کیونکہ میرے نبی دی حدیث ہے حضور نے فرمایا قرآن علی دے نالے علی قرآن دے نالے فرمایا قبر اچ بھی علی قرآن دے نالے قرآن علی دے نالے حوض کوثر تے بھی قرآن علی دے نالے علی قرآن دے نالے میرے نبی کریم علیہ السلام دے دیوانے حضور نے فرمایا علی
قرآن دے نالے اور میں علم دا شہر ہاں علیو دا دروازہ ہے میں حکمت دا شہر ہاں علیو دا دروازہ ہے حضور دی حدیث ہے میرے نبی کریم دے دیوانے علی پاک بولے سبحان اللہ فرماؤ ذرا سبحان اللہ مٹھی ازیاد سبحان اللہ اچھی آکھو ذرا میرے نبی کریم علیہ السلام دے دیوانے حضور نال پیار کرن والے توجہ کرو اللہ دا قرآن فرما رہے من المؤمنین رجال صدقوا ما عاهدوا الله عليه فمنهم من قضى نحبه ومنهم من ينتظر وما بدلوا تبدیلا اللہ دا قرآن فرما رہے لوگو ایمان آلیاں وچوں کچھ یو بندے نے جنہ اللہ نال اپنا وعدہ پورا کر دیتا ہے اللہ نال وعدہ وفا کر دیتا ہے کچھ یو لوگ نے وہ جنہ اپنی منت پوری کر لئیے کچھ یو نے جڑے اڑیبکاں پہ کر دینے اس آیا کریمہ دیاں بڑیاں تفسیرہ نے میں ایک مولا علی دا قول اپنے موضوع دے مطابق عرض کرن لگے آوا میرے آقا علی پاک نے فرمایا اوہ سن لو اس آیت دے اندر تین بندیاں دا ذکر ہویا ہے تینہ دی گل ہوئی ہے یا علیو تین کیڑے کیڑے رے فرمایا من المؤمنین رجال صدقوا ما عاهدوا الله علیہ عہد اللہ علیہ تو مراد وہ میرے چاچے دا پتر حضرت عبیدہ بن حارث وہ جڑے جنگے بدر شہید ہو گئے نے وہ کافرانو مار دے وہ اللہ دی راہ وچ جام شہادت نوش کر لیا فرمایا وَمِنْهُمْ مَا خُدَا نَحْبَهُ فرمایا اس تو مراد وہ میرے چاچو جور حضرت جناب امیر حمزہ فرمایا وَمِنْهُمْ مَنْ يَنْتَظِرُ وہ جڑے اڑیکاں پہ کر دینے وہ جڑے انتظار پہ کر دینے وہ کدو ویڑا آئے گا وہ ساڈا خون ہونا ہے وہ دے دین واسطے نکلے گا فرمایا انتظار کرنالا کوئی اور نہیں ہے انتظار کرنالا میں علی نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری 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 کیا بات بہت بڑی بات تین بندے حضرت عبیدہ حضرت سیدنا امیر حمزہ اور مولا علی وَمِنْهُمْ مَنْ يَنْتَظِرُ دا مصداق مولا علی سرکار نے فرمایا اڑیکاں سالائیاں نے حضرت عبیدہ نے بھی اپنی منت پوری کر چھڑی اللہ نال وعدہ پورا کر چھڑا اور میرے چاچو جان حضرت سیدنا عباس حضرت سیدنا امیر حمزہ آپ نے بھی منت پوری کر چھڑی اے آیت اور مولا علی دا قول سنان دا مقصد سی کہ تو انہوں پتہ لگ جائے اج اسی جس ہستی دا ذکر کرنا ہے حضرت سیدنا امیر حمزہ رضی اللہ تعالیٰ نو آپ انیاں شانہ آلے نے آپ دا ذکر اللہ دے قرآن نے چاہیا ہے مٹھی جے سبحان اللہ بھئی میں تقریر چھڑ دینی جے میں حقیقت گال کر جا جے
کوئی بندہ اگر کسی اور موڑے چ بیٹھا ہے تو وہ غلط بیٹھا جے ہاں جی ہاں ذہن وچ رکھیا جے کہ اسی کدی بندیاں نوں ویکھ کے پڑھے ہی کوئی اسی حاکم و سردار ازل تو سارے او دے کمی نوکر آخر نوکر ہوندی گل کی کریے لمبی تے اسی مالکاں واسطے پڑھی دا بندیاں واسطے نہ کدی پڑھیا تے نہ اللہ پڑھن دی توفیق دے سانو تے محبت نال اسی تے پیار تے بھکھے ہاں محبت دے تے مہربانی کرو تو محبت نال سبحان اللہ عزیزانی گرامی حضرت امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ یہ میرے نبی کریم دے کریم چاچا جان نے کیا بات حضور دے چاچو جان میرے نبی کریم دے ابو جان حضرت سیدنا عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ آپ دے رشتے واسطے جناب حضرت جناب عبد المطلب رضی اللہ تعالیٰ عنہ آپ جدو گئے نا آپ دا رشتہ لین واسطے اور آپ دی شادی ہوئی ہے حضرت سیدہ طیبہ طاہرہ سیدہ آمنہ پاک دینا اور آمنہ پاک اے میرے نبی کریم دی اماں جان ہے کون ہے نبی کریم دی اماں جان اور میرے نبی کریم دے نانا جان دا نام ہے حضرت سیدنا وہاب سبحان اللہ اے وہاب دی بیٹی نے کیا بات ہے حضرت آمنہ سبحان اور بیٹا نال ہے جناب عبداللہ پاک ایک الگ موضوع ہے حضور دے ابو دی شادی دا موضوع جڑا ایک الگ موضوع ہے لمیاں داستانہ نے توجہ کرو ہن حضرت سیدنا عبداللہ پاک آپ دی شادی آستے گئے رشتہ طے ہو گیا اور اس سے مجلس وہاب دا ایک بھائی سی وہ ہیب اور ہیب دی نا ہوندا او دی بیٹی سی جدا نا سی حالہ اللہ کیا بات ہے کی نا سی اللہ حالہ انہاں دی شادی ہو گئی جناب عبد المطلب دے نال سبحان اللہ پتر دی بھی شادی اسے مجلس سے جو گئی تے باپ دی شادی بھی اسے مجلس سے جو گئی وہاب دی بیٹی دے نال جناب حضرت سیدنا عبداللہ دی شادی ہوئی اور وہ ہیب دی بیٹی دے نال شادی ہوئی جناب حضرت عبد المطلب سرکار دی کیا بات ہے اور میرے نبی کریم علیہ السلام دے دیوانیوں حضرت عبد المطلب رضی اللہ تعالیٰ نو آپ دی بیوی جیڑی سی نا حالہ اللہ کریم نے انہاں وچوں حضرت سیدنا امیر حمزہ سرکار عطا فرمایا کیا تحقیق ہے کیا بات ہے ہاں جی حضرت امیر حمزہ رضی اللہ تعالیٰ آپ نے اللہ کریم نے عطا فرمایا اور بعض مفسرین نے لکھیا ہے کہ حضور سرکاراں تو 5 سال وڈے سن کیا بات ہے کئیاں نے لکھیا نہیں 3 سال وڈے سن کئیاں نے آکھیا صرف 2 سال وڈے سن حضرت جناب امیر حمزہ سرکار رضی اللہ تعالیٰ اور ابو لہب دی جیڑی لونڈی سی سویبہ جیدہ دودھ میرے نبی کریم علیہ السلام نے نوش فرمایا جیڑی دائی سی میرے نبی دی اور جن نے آکے پیغام دیتا سی ابو لہب نو کہ ابو لہب تیرے بھائی دے گھر مرحوم بھائی دے گھر اللہ پتر دیتا ہی اس لونڈی نو ابو لہب نے انجزاد کیتا سی انگل دینا لوکاں نے آکھیا کہ اے محمد صلی اللہ علیہ وآلہ وسلم تسی حمزہ دی بیٹی دے نال شادی کیوں نہیں کر لیندے آپ نے فرمایا جس مائی دا دودھ میں پیتا ہے اس مائی دا دودھ امیر حمزہ نے بھی پیتا ہے اے جیڑی رضا تے نا ساڑے رشتے نو حرام کر دیئے وہ میرا بھائی بھی لگتا ہے دودھ پلایا بھائی لگتا ہے تے میں اس حوالے دے نال شادی نہیں کر سکتا میرے نبی کریم علیہ السلام دے دیوانے حضور نال پیار کرن والے حضور نال محبت کرن والے حضرت سیدنا امیر حمزہ سرکار رضی اللہ تعالیٰ آپ دا ذات نامی جڑا ذاتی نام ہے نامی اس میں گرامی او ہے حمزہ کی نا ہے حمزہ کی نا ہے حمزہ اور توجہ کرو بڑے پریم والی گل ہے میرے نبی کریم نو اے چاچا بھی بڑا پیارا ہے تے چاچے دا نام بھی بڑا پیارا ہے سبحان اللہ کیا بات ہے چاچے دا نام بھی بڑا پیارا ہے چاچا بھی بڑا پیارا ہوں تجھے آکھو کہ کیویں بھئی میں حدیث تے پیش کرنا المستدرک دے اندرو سبحان اللہ فرماؤ گے سبحان اللہ میرے نبی کریم علیہ السلام دے دیوانے
हुजूर नाल प्यार करन वाले तवज्जो करो चाचे नाल भी मेरे नबी नू प्यार है चाचे दे नां दे नाल भी मेरे नबी नू प्यार है मेरे नबी करीम तशरीफ फरमाने ओए आका करीम दी बारगाह दे विच बंदे आ गए आके अर्ज करदे ने सोहणिया असी फलाने कबीले तो आए मेरे नबी करीम ने फरमाया क्यों आए हो अर्ज करदे ने सोहणिया अल्लाह करीम ने सानू पुत्र दिता है असी तुहाडे कोल पुछण आया इस लाल दा नां की रखिए इस लाल दा नां की रखिए मेरे नबी करीम ने फरमाया एदा नां ओए मेरे चाचे दे नां ते हमजा रख देवो एदा नां मेरे चाचे दे नां ते हमजा रख देवो फरमाया ए नाम मैनू बड़ा प्यारा है जिदा नां है ओ चाचा भी बड़ा प्यारा है सुभान अल्लाह क्या बात है सलामत रहिए जी चाचा भी बड़ा प्यारा है ते नाम भी बड़ा प्यारा है जाती नामे नामी इसमें गिरामी हमजा आप दा एक लकब सैयदुश शुहदा हाँ जी बेशक सैयदुश शुहदा शहीदां दा सरदार सुभान अल्लाह एक लकब आप दा असदुल्लाह अल्लाह दा शेर सुभान अल्लाह एक लकब आसादुर रसूल रसूल दा शेर क्या बात है अजीजा ने गिरामी आप दी कुनियत अबू याला अबू अम्मारा ये आप दे दो पुत्र सन इस निस्बत दे नाल अबू याला और अबू अम्मारा ये आप दी कुनियत बनी हुण मेरे नबी करीम अलैहिस्सलातु वस्सलाम दे दीवाने हुजूर नाल प्यार करन वाले हुजूर नाल मोहब्बत करन वाले तवज्जो फरमाओ जरा हजरत अमीर हमजा रज़ी अल्लाह तआला आप दी कबूल इस्लाम दा वाकया किस तरह से किस तरह इस्लाम दे अंदर दाखिल होए किस तरह अल्लाह ने दौलतां अता कीतियां और जदों हजरत अमीर हमजा रज़ी अल्लाह तआला आपने कलमा पढ़िया ते 30 ते 8 38 मर्दो खवातीन इस्लाम विच दाखिल हो चुकियां सन और 39वां जना जिहड़ा है जनाब अमीर हमजा ने सुभान अल्लाह बहुत आला 39वां बंदा जिहड़ा है हजरत अमीर हमजा है हुण पता नहीं केड़ा बंदा जुमले दा स्वाद लैंदा है 3 दिन बाद जिन्ने कलमा पढ़िया है ते 40 दा अदद पूरा होया है ओनू मुरादे रसूल भी आंदे ने ते मुरीदे रसूल भी आंदे ने ते हजरत उमर फारूक रज़ी अल्लाह तआला सुभान अल्लाह क्या बात है सलामत रहिए 40 अदद पूरा है मेरे नबी करीम अलैहिस्सलाम दे दीवान तो जो फरमाओ हुण मेरे नबी करीम दे दीवाने हजरत अमीर हमजा सरकार नू ना शिकार दा बड़ा शौक सी बड़ा शौकीन सन शिकार दे हुण किस तरह इस्लाम दे अंदर दाखिल होए किवें सट वजी कोहे सफा ते मेरे नबी करीम तशरीफ फरमा ने कोहे सफा दी पहाड़ी मेरे नबी करीम अलैहिस्सलाम दे दीवाने हुजूर नाल प्यार करन वाले हो तवज्जो करो हजरत अमीर हमजा रज़ी अल्लाह तआला अन्हु दा जिक्र खैर सुनन वास्ते आण वाले हो मेरे नबी करीम कोहे सफा ते मौजूद ने उधर अबू जाल और इंदे हवारे मेरे नबी करीम अलैहिस्सलाम ते जुल्म और सितम करदे ने कोई सरकार नू धक्के देंदे ने कदी सरकार नू इधर सुटदे ने ओए मेरे नबी दे दीवाने हो मानू बाल वाले हो तवज्जो करो मेरे नबी करीम ने औफ नहीं कीती है हुजूर उन्हां दियां गालियां भी सुन रहे ने मेरे नबी ते जुल्म सितम भी हो रहा है एक रवायत अब्दुल्ला बिन जदान दी कनीज ने वेखिया है वे दूजी रवायत हजरत अमीर हमजा दी कनीज ने वेखिया है वे मेरे नबी ते जुल्म सितम हो रहा है वे मानू वाले हो
ادھر جناب امیر حمزہ سرکار شکار کرنا ہستے نکلے نے ایک ہاتھ دے نال گھوڑا دورا رہے نے ایک دے نال تیر مارن لگے وہ تیر چلان لگے نے وہ ہرن تیر دے نیڑے وے تے ہرن نے پیچھے منہ کیتا ہے تے ہرن بول کے کہندی ہے ہرن کہن لگے وے حمزہ وہ جتنا زور میرے تے لا رہا ہے وہ جتنی طاقت میرے تے لا رہا ہے وہ کدی اپنے بھتیجے دے دشمناں تے لا وہ جا کے وہ تیرے بھتیجے نو مار دے ویرے حضرت امیر حمزہ رضی اللہ تعالیٰ نو آپ نے گھوڑا موڑیا وہ جدو گھوڑا موڑیا ہے ایک روایت کوہ صفا تے آئے نے وہ دوجی روایت گھر وچ آئے نے وہ جدو لونڈی نے کھانا رکھیا ہے وہ لونڈی رو لونڈی نو حضرت امیر حمزہ کہن لگے وہ رونی کیوں وہ وجہ کی ہے لونڈی کہن لگے کاش آج محمد دا باپ ہوندا محمد دا دادا ہوندا وہ کوئی جو ظلم بھی کردا ہے وہ آج بڑا ظلم ہویا ہے حضرت امیر حمزہ نے فرمایا وہ ظلم کدے تے ہویا ہے وہ کدے تے ہویا ہے کہن لگے آج تیرے بھتیجے نو ابو جال نے بڑا ماریا ہے وہ چپ کر کے گلاں سندا رہیا ہے وہ تیرے دادے نو بھی گالاں دیندے رہنے تیرے باپے نو بھی دیندے رہنے حضرت امیر حمزہ رضی اللہ تعالیٰ نو وہ آپ ہوئے نے ادھر ابو جال اینڈ کمپنی وہ حرم دے وچ گلاں پہ کر دینے وہ ویکھیا جے اج کنج سی محمد دی بےزتی کیتی ہے معاذ اللہ وہ کنج ماریا ہے کنج ظلم کیتا ہے کنج ستم کیتا ہے وہ مانو بال والے ہو وہ توجہ کرو حضرت امیر حمزہ غصے نال آئے نے وہ ابو جال دے منہ تے تماچا ماریا آپ نے فرمایا وہ تو کی سمجھنا ہے محمد دا والی وارث کوئی نہیں ہے وہ سن لے آج تو بعد وہ جڑا ہاتھ میرے بھتیجے وال ودیا میں ہاتھ لا دیواں گا وہ جڑا پیر ودیا میں پیر لا دیواں گا وہ جنے میلی اکھ نال وہ میرے محمد نو ویکھیا میں اکھ لا دیواں گا آج تو بعد میرا جینا بھی محمد واسطے وے میرا مرنا ہے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری تاجدار ختم نبوت کیا بات ہے سلامت رہی میرا جینا محمد واسطے میرا مرنا بھی محمد فرمایا آج تو بعد خبردار بھئی تو کافر نہ جدو ابو جال دی لٹریشن ہو رہی سی تو مزامت کرن لگ پہ اگے آون لگ پہ تے ابو جال کہن لگے کملے ہو بھئی اے دے نہ لڑن آ گئے ہو اے حمزہ جے اے حمزہ جے فرمائے تے تواڈے کول قابو کو نہیں آنا جے اور غلطی بھی میری سی غلطی بھی میری سی انہاں کہا تو تواڈے کول قابو کو نہیں ہونا انہاں کہا خبردار آج تو بعد
کسی میرے پتری والے میلی نظر بھی کیتی میلی نظر ہوئی تھی آگ کٹ دیاں گا کوئی بیڑا قدم ودیا تو میں لاتر کپ دیاں گا کسی ہاتھ ودایا تو میں باں لا دیاں گا تو وہ سارے سہم گئے انہوں نے کہا نا بھئی نا سرداراں دا پتر جے سبحان اللہ سرداراں دا پتر بے شک بے شک تے شاعر ہوتے بڑی سونی ترجمانی کیتی ہے کاش تسی بول پیندے تے میں پڑھ لیندہ سبحان اللہ اینی کو سبحان اللہ اچھ میں تو نہیں پڑھی نا بھائی سبحان اللہ میرے نبی کریم دے دیوانوں تے شاعر کہندہ تو حمزہ سے لڑے سکے تیری عقل کا پھیر ہے پھیر ہے تو حمزہ سے لڑے سکے یہ تیرے عقل کا پھیر ہے تو شیطان کی لو مڑے اور وہ خدا کا شیر ہے میرے نبی کریم دے دیوانے ہو حضور نال پیار کرن والے ہو توجہ کرو حضرت امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ وہ میرے نبی دے کول گئے نے وہ مانو بول لے میرے نبی کریم دیوار دے نال وہ لگ کے بیٹھے نے وہ یتیماں نو پوچھن والا کوئی نہیں ہوندا ہے وہ جنہ دی ماں مر جاوے جنہ دا بابا مر جاوے وہ انہاں نو بڑے چیتے ہوندے نے وہ میرے نبی کریم علیہ السلام آپ بیٹھے ہوئے لے حضرت امیر حمزہ کہنے کہن لگے وے لاجپالا چرات بکھا سنیو میں تیرا چاچایا گیا وا میں تیرا چاچایا گیا وا میرے نبی کریم نے فرمایا چاچا جدو مار دے رہے ادو کتھے سے اج میرا دادا ہی ہوندا اج میرا دادا ہی ہوندا اوے میں ویندا میرے لے کوئی نظر کردہ ہے وہ میرے نبی دے دیوانے ہو حضور نال پیار کرن والے ہو دادیاں تے پوتریاں دا پیار بڑا جے وہ جو پیار دادا دیندا ہے وہ جو محبت دادا دیندا ہے وہ دنیا وچ دی مثال نہیں ملدی ہے وہ دادے بڑے بڑے وفادار نے وہ دادے بڑیاں محبتاں کر دے اوے میرے نبی کریم دے دیوانے ہو میرے نبی کریم نے فرمایا چاچا اوے تو چلا جا اوے مینوں کسے دی لوڑ نہیں ہے اوے مینوں کسے دی لوڑ نہیں ہے حضرت امیر حمزہ سرکار اوے رضی اللہ تعالیٰ نو آپ نے سینے نال لایا تے کھڑی والا بابا فرماوندا ہے اوے دکھیے دے گلے اوے دکھے یار جنا دے موت نے مارے روندے تک تک
خبراں حضرت امیر حمزہ نے فرمایا سونے رونا لاج پالا رونا سونیا میں تیرا بدلہ لے آیا انہاں تینوں مارے آئے میں انہاں نو مار کے آیا وا میرے نبی کریم نے فرمایا چاچا میں بدلے لین نہیں آیا وا میں معافیاں دین آیا وا میں بدلے لین نہیں میں بدلے لین نہیں آیا وا بندے بڑیاں بڑیاں گلاں کردے نے یار اپنے گرے بانے چ جھاکو تے سہی نکی نکی گل دا بدلہ لیندے نے بندیاں وچ برداشت نہیں رہ گئی اوے بندیاں وچ قوت برداشت دی ہمت مک گئی ہے اج بندیاں دا ماڑیاں تے زور چلدا ہے تکڑے اگے بہ جاندے نے اوے میرے نبی کریم نے فرمایا چاچا میں تیرے بدلے نال خوش نہیں ہاں حضرت امیر حمزہ کہنے لگے لاجپالا کیویں خوش ہوئے گا میرے نبی نے فرمایا چاچا وہ جنوں میں منے آئے تو بھی مان لے میں راضی ہو جاواں گا راضی ہو جاواں گا چاچا کلمہ پڑھ لے اگر میں محمد نو راضی کرنا ہی حضرت امیر حمزہ کہنے لگے سونیا قرآن پڑھتا رہنا ہے میں تھوڑا جا ٹائم دے تو تھوڑا جا قرآن تے سنا قرآن تے سنا اور میرے نبی نے قرآن پڑھے کیا بات کیا بات کوئی گل نہیں گھر جا کے آکھ لیا جائے بھئی میرے نبی کریم دے دیوانے حضور نال پیار کرن والے ہو اور میرے نبی کریم نے قرآن کریم فرقانی امید پڑھیا سورۃ المؤمنین مومن دی آیت پڑھی تنزيل الكتاب من الله العزيز العليم حضرت امیر حمزہ کر دینے لاجپالا سونیا اور پڑھیا جے میرے دل نو بڑا سکون آ رہا ہے میرے نبی نے سورہ طٰہٰ شروع کی تھی طٰہٰ ما أنزلنا عليك القرآن لتشقى إلا تذكرة لمن يخشى کیا بات ہے کیا شان میرے نبی کریم دے دیوانے ہو حضرت امیر حمزہ کہنے لگے سونے حور پڑھیا جے کیا بات ہے سبحان اللہ حور پڑھیا جے میرے نبی نے سورۃ الرحمن شروع کی تھی الرحمن سبحان اللہ جیو سلامت رہیے علم القرآن خلق الإنسان علمه البيان
الشمس والقمر بحسبان والنجم والشجر يسجدان سبحان اللہ میرے نبی نے قرآن پڑھیا حضرت امیر حمزہ رو پہ کہنے لگے لاجپالا والشمس یسجدان جنوں تارے بھی سجدہ کر دے جنوں سورج بھی سجدہ کرے وہ کوئی اور نہیں ہو سکتا ہے لاجپالا وہ سچا خدا صبح یا کے کلمہ پڑھے آئے حضرت جناب امیر حمزہ رضی اللہ تعالیٰ نے گیر کے قدموں پر وہ قربان ہو گئے مبدنار گیر کے قدموں پر وہ قربان ہو گئے گر کے قدموں پر ہو گئے گر کے قدموں پر وہ قربان ہو گئے پڑھ لیا کلمہ مسلمان ہو گئے پڑھ لیا کلمہ مسلمان ہو گئے میرے نبی کریم علیہ السلام دے دیوانے حضور نال پیار کرن والے ہن میرے نبی کریم نے ہجرت فرمائی ہجرت فرمائی کیا بات تو مدینے پاک سونا نبی آیا ہجرت کر کے اور میرے نبی کریم علیہ السلام دے دیوانے ہو حضور نال پیار کرن والے میرے نبی کریم نے ایک جنگی دستہ کھلیا دریائی علاقے دے وال میرے نبی کریم نے فرمایا بنو خزا قبیلے والی سائیڈ تے میرے نبی کریم نے فرمایا چاچا بنو خزایا جانا ہے ایدہ کمانڈر بھی تو ہیں تے مانو والے ہو جنہیں ساریاں تو پہلو اسلام دا جھنڈا چایا ہے انہوں امیر حمزہ کہیں دے دے کیا بات ہے جی سلامت رہیے میرے نبی نے کمانڈر بھی بنایا تو جھنڈا بھی دیتا علم بھی دیتا اور اللہ نے کامیابیاں بھی دیتی ہیں سبحان اللہ کیوں نہیں جی فتح بھی دیتی ہیں اور میرے نبی کریم نے فرمایا چاچا اور میرے نبی دا غلام بھی ہے میرے نبی دا چاچا بھی ہے میرے نبی نے فرمایا چاچو علی نو جنگ دے گور دسو علی نو جنگ دے گور سکھاؤ علی چھوٹا وے علی نو جنگ دے گور سکھاؤ وے مانو والے ہو یار توجہ کرو اور حضرت امیر حمزہ سرکار وے دوواں ہتھاں نال تلوار چلان دے نے وے دوواں ہتھاں دے نال تلوار دے ماہر نے وے مولا علی نو دس نے وے وار کیویں کرنا ہے اپنا دفاع کیویں کرنا ہے وے حملہ کیویں کرنا ہے وے میرے نبی کریم راضی ہو گئے وے میرے نبی کریم خوش ہو گئے میرے آقا نے فرمایا اے لوگو اے میرا شیر چاچا ہے میرا شیر چاچا ہے اللہ نے فرمایا جبریل جلدی جا اے میرے یار نو کہہ دے چھوڑیا حمزہ تیرا بھی شیر ہے حمزہ میرا بھی شیر
حمزہ تیرا بھی شیر حمزہ میرا بھی شیر اور میرے نبی کریم علیہ السلام نے وہ جنگ بدر اور ایک ہجری جنگ بدر وہ جنگ بدر دے اندر جس پہلے بندے دا گاٹا جنے لایا ہے انہوں امیر حمزہ کہندے نے شادہ والے بہت بڑی بات اور گاٹا کی میں لایا کمیں دو کوڑوں حضرت امیر حمزہ دی ڈیوٹی دا کافر آیا چوڑا ہو کے کہنے لگا میں پانی پینا ہے آپ نے فرمایا مڑ جا انہیں کہا نہیں میں لینا ہے پانی وہ پانی لونا آیا تھے حضرت امیر حمزہ سرکار نے تلوار دا وار کی تا گاٹا لے گیا ادھر جڑے ابو جال دے نال اینڈ کمپنی دے نال ساتھی سوتی آئے سا انہاں آکھیا انہوں آگا وہ ابو جال انہوں کہنے لگے کہ وہ آندے نے پانی آلے دا حال نہیں بیکھی کیا بات ہے پانی آلے دا حال نہیں بیکھیا تو سانو آگا پہ کرنا ہے ایسی کلیاں کو نہیں جانا میرے نبی کریم دے دیوانے ہو جو نڑ پیار کرنا لے توجہ کرو جنگ بدر تو بعد 3 ہجری وچ جنگ ہودائی اور میرے نبی کریم علیہ السلام دا چاچا وہ دوواں ہتھاں دے نال تلوار چلا رہے وہ قافلہ نو واصل جہنم پہ کر دینے وہ میرے نبی دے گستاخاں دے گاٹے لا رہے نے وہ سجی ہتھ دے بھی نال کھبے ہتھ نال بھی گاٹے لا رہے نے اے میرے نبی کریم دا یو چاچا ہے ایک دن مسجد نبوی دے اندر بیٹھے ہوئے نے عرض کر دینے لاجپالا تسی کہتے ہو جبریل آ رہا ہے جبریل جا رہا ہے سونیا میں بھی جبریل ویکھنا ہے میں بھی جبریل ویکھنا ہے میرے نبی نے فرمایا چاچا نہیں ویکھ سکنا ہے عرض کیتی لاجپالا مینوں جبریل وکھاؤ میرے نبی کریم نے فرمایا چنگا پھر چاچا آجا میرے نبی بھی بیٹھے نے وہ جدو جبریل دے پیر وہ جبریل دے پیر حضرت امیر حمزہ نے ویکھے ڈگ پلے بے ہوش ہو گئے وہ جدو پانی دے چھتے مارے رے اٹھئے نے میرے نبی نے فرمایا میں منع کیتا سی جبریل نہیں ویکھے آ جاڑا اے چھوئے سو پران دا مالک ہے میرے نبی کریم نے فرمایا اے چاچا جبریل اللہ نے بڑیاں شانہ دتیا ہے مقام دیتے نے اے بھی سن لے جبریل اے تیرے نبی دے اے میرے نور دے ایک قطرے بچوں بڑے آئے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت جیو قادری صاحب سلامت رہیے میرے نور دے ایک قطرے وچوں جبریل بنیا ہے جی ایک قطرے وچوں میرے نبی کریم ان چاچے نو ویکھ رہے او میرا چاچا بڑا سونا پیا لڑدا ہے سجے ہاتھ نال بھی گاٹے لائی جا رہا ہے کھبے نال بھی لائی جا رہا ہے حضرت امیر حمزہ دس رہے نے لوگو وہ جیڑا نبی دا گستاخ ہے ساڈے کھبے ہاتھ دی مارے بے شک
سب نبی انہوں نے کی پتا بیچارے نوں چلو پھر بھی میں پڑھ رہا ہوں کوئی گل نہیں توجہ گزارا کر رہا ہوں سبحان اللہ اچھی بات سبحان اللہ میرے نبی کریم علیہ السلام دے دیوانے حضور نال پیار کرن والے ہن حضرت امیر حمزہ رضی اللہ تعالی آپ نے احد دی اندر 3 بندیاں نو واسلے جہنم کیتا واہ جی واہ کنیاں 3 ہن توجہ فرماؤ وَمِنْهُمْ مَنْ قَضَى نَحْبَهُ ہن میں عرض کرن لگیا جنہ اپنی منت پوری کی اور میرے نبی کریم دے چاچے روزہ رکھیا فرمایا سونیا اونا چیر میں کچھ بھی نہیں کھانا جنہ چیر تیرے میں دشمناں دے گاٹے نہ لا لواں بہت بڑی بات ہے میرے نبی کریم نے فرمایا کھا لو نہیں فرمایا سونیا تیرے ایک ایک ویری دا میں گاٹا لا دیا میرے نبی کریم دے دیوانے حضرت امیر حمزہ دا کیتا ہے آپ نے دسیا دلاں دے سودے کیتے نے تیرے دیدار دی خاطر حضرت امیر حمزہ دس رہے نے دلاں دے سودے کیتے نے تیرے تیرے بول پو چپ شاد مریدو دلاں دے سودے کیتے نے تیرے دیدار دی خاطر دلاں دے سودے کیتے نے تیرے دیدار دی خاطر زمانہ سارا چھڑیا اے آساں ایک یار دیکھا تے زمانہ سارا چھڑیا اے آساں ایک یار دیکھا تے لوکی تے اٹھاں لاندے نے جتھے سجنا نو رکھ دے نے کیا بات ہے واہ جی واہ تے اٹھاں لاندے نے جتھے سجنا نو رکھ دے نے لوکی تے اٹھاں لاندے نے جتھے سجنا نو رکھ دے ساڈا تے دل بھی ہے حاضر تیرے میں زار دیکھا تے میرے نبی کریم دے دیوانے ہو حضور نال پیار کرن والے ہو حضور نال محبت کرن والے ہو حضرت امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ آپ نے جدو ایک دیوان نبی کریم دا گستاخ ماریا ہے جنگ بدر دی اندر ایک بندہ سی زبیر بن مطعم اے بندے نے بعد اچ کلمہ پڑھ لیا اے دا چاچا ماریا سی حضرت امیر حمزہ نے بدر اچ اور ہند بھی نہ ہوندا ہے ہندا بھی ہوندا ہے او دا جیڑا باپ سی نا اتبا او دا گاٹا لایا سی حضرت امیر حمزہ اور زبیر بن مطعم دا غلام سی جدا نا سی وحشی بن حرب اے نا نیزے دا بڑا ماہر سی جتھے نشانہ لاندا سی نیزہ اتھے لگتا سی تے ہندہ کہن لگی وحشی نو کہ ویخ تو سانو بھی آزاد کرتے آپ بھی آزاد ہو انہیں کیا ہویا کی انہیں کہا بڑی شرمندگی دی گل ہے میرا پیو مار چھڑیا ہے نا بدر تے میں بدلہ لینا ہے تے تو نبی دے چاچے نو شہید کرنا ہے امیر حمزہ اے وحشی جیڑا سی یہ جنگ لڑن واسطے کو نہیں آیا سی اے تے اپنی آزادی واسطے آیا سی کہ میں آزاد ہو جاؤں اور اے نا پہاڑ دی اوٹ وچ لوک کے بیٹھا ہے کہ کتے مینوں موقع ملے تے میں اپنا کام کراں اور انہوں نے کہا تینوں سونا بھی بڑا ملے گا آزادی بھی مل جائے گی نبی دے چاچے نو تیرا ٹارگٹ بنانا تو نبی دے چاچے نو شہید کرنا اور میرے نبی کریم علیہ السلام آپ نے چاچو جان نے جدو ماریا نا بندہ 31واں بندہ پیٹ تو تھوڑا جانا
وہ زرہ جیڑی ہے لباس لوہے دا لباس ہوتا وہ تھوڑا جا سائڈ پہ تھوڑا جا پیٹ نظر آن لگ پہ انہوں موقع مل گیا اوٹ چ بیٹھا سی انہیں نیزہ مار چھڑے حضرت امیر حمزہ سرکار اور ناف تو تھلے جا کے لگے نیزہ اور پار ہو گیا میرے نبی کریم علیہ السلام دے دیوانے ہو جو نال پیار کرن والے ہو میرے نبی کریم دے چاچو جان ڈگ پے نے ہو جو تے چاچو جان پہاڑ دی اوٹ چ ڈگ پے نے میرے نبی کریم دی اکھاں دے سامنے لڑن والا چاچا جڑا نبی دا چاچو وی ہے حضور دا غلام ہی ہے میرے نبی کریم نے فرمایا علی جی وہ میرا چاچو حمزہ نہیں نظر آ رہا ہے وہ میرا چاچو حمزہ ویکھو وہ میرے نبی کریم دے غلام پھیل گئے وہ مانو بول والے ہو توجہ کرو وہ اتنا ظالمہ نے گل اتھو تک نہیں رکھی ہے حضرت امیر حمزہ سرکار دا کلیجہ چیریا ہے سینہ چیریا ہے وہ وچوں کلیجہ بھی کڈ لیا ہے وہ وچوں پھپھرے بھی کڈ لے گل اتھے تک نہیں رہی ہے حضرت امیر حمزہ دیاں اکھاں بھی کڈ لیا لے آپ دے کان بھی شہید ہو گئے وہ ہتھاں دیاں انگلیاں بھی شہید کر لیاں نے وہ پیراں دیاں انگلیاں بھی شہید ہو گئیاں نے وہ آپ دی لاش دا مسئلہ ہو گیا ہے وہ میرے نبی کریم پریشان ہو گئے وہ بے قرار ہو گئے میرے نبی نے فرمایا صحابہ وہ میرے چاچو نو ویکھو میرے نبی کریم دا ایک صحابے وہ جدو پہاڑ دی اوٹ جایا ہے وہ مانو والے ہو بیدا کی وہ حضرت دی امیر حمزہ دیاں اکھاں بھی کوئی رہی عرض کردہ ہے مدینے اسی برباد ہو گئے مدینے والے وہ تیرا چاچو آرام پیا کردا ہے وہ میرے نبی کریم جدو ڈگ دے گئے میرے نبی نے ویکھیا ہے میرے نبی نے فرمایا میرے چاچو دی آنکھاں کتے رے میرے چاچو دے کان کتے رے وہ میرے چاچو دا ہونٹ کتے وے وہ لے ظالمہ نے میرے چاچو دا سینہ بھی پھرول لے آئے وہ میرے چاچو دا دل بھی کڈ لے آئے میرے چاچو دی آنکھاں بھی کڈ لے آئے وہ لے جے اے میرا چاچو حمزہ ہے اے علی پاک بھی رو رہے اے میرے نبی نے چاچے دی لاش نو جپا ماریا ہے کہن لگے چاچا تو میرا چاچا بھی ہے اے میری باپ دی جگہ دے لیے لگ پہ صحابہ رو رہے نے میرے نبی نے فرمایا صحابہ رو نا میری پھپھو صفیہ بھی موجود ہے میری پھپھو صفیہ نو پتہ نہ لگا ہوندے بھرا دے کتھ بھی وڈ لگا اوہ بھینا پیراواں نال بھاویں نہ بول دیاں اوہ پیراواں دیاں کنڈا ویکھ کے بھینا راضی ہو جاندی فرمایا
میری پھپھو صفیہ نو نہ دس حضرت زبیر حضرت صفیہ دے بیٹے نے میرے نبی نے فرمایا زبیر مانو روک لے ویر دی لاش رکھے گی مر جائے گی ویر دی لاش نہیں رکھی جاڑی ہے ویر دا حال نہیں ویکھیا جانا حضرت زبیر نے سونیا میرے وچ روکن دی ہمت نہیں میرے نبی نے فرمایا علی اگاں ہو کے پھپھی نو ڈک لے علی پاک رون لگ پئے لجپالا سونے میں خیبر دا قلعہ چالے آئے خیبر دا دروازہ چاہے آئے ہن میرے کوئی پھپھی نو روکن دی ہمت کوئی نہیں ہے مانو بولے توجہ کرو میرے نبی کریم نے فرمایا اوے پھپھی اماں اگے نہ جاوے اوے تسی اگے نہیں جا سکدی آئے ویکھ نہیں سکدیاں پھرا دا کی حال ہویا ہے حضرت صفیہ نے فرمایا لاجپالا تو کہنا ہے میں ویکھیا تے مر جاواں گے سونیا میں پھرا نہ بھی ویکھیا میں تا بھی مر جانا اے مینوں پھرا ویکھ لین دے اے دنیا قیامت تک مثال دے اے تیری پھپھی نے صبر کر کے کھایا ہے اے میرے نبی دے دیوانے ہو حضرت صفیہ جدو پھرا دے لاشے دے کھوڑ گئی اوے میرے نبی نے چاچے دے سینے نو جفا مار لیا اوے میرے نبی کریم دے دیوانے ہو حضور نال پیار کرن والے ہو حضرت امیر حمزہ سرکار حضرت صفیہ نے 2 چادراں دتیاں فرمایا لاجپالا میرے بھیرانو کفن دے دے ہن بندے بھی 2 چادراں بھی 2 حضرت عبداللہ تے حضرت امیر حمزہ میرے نبی نے نہیں فرمایا بھین لے آئیے وڈی چادر امیر حمزہ نو دے دے وہ نکی عبداللہ نانا میرے نبی نے فرمایا صحابہ قرآ پاؤ جدے حصے وچ وڈی آ جاوے انہوں وڈی کرا دے وہ جدے حصے وچ نکی آوے وہ نکی چادر دے دے وہ مانو والے ہو نکی چادر حضرت امیر حمزہ سرکار آپ تے کرائی اگر منہ کجدے نے لتاں ننگیاں نے لتاں کجدے نے منہ ننگا ہو جاندا ہے جدو میرے نبی کریم نے تدفین کی تھی واپس گئے نے مدینہ پاک ہن حضرت امیر حمزہ دی بیٹی ہے جدا نام فاطمہ ہے آپ دی ایک بھانجی ہے جدا نام حمنہ بنت حجش ہے آپ میرے نبی کریم آ رہے نے میرے نبی کریم آ رہے میرے نبی کریم نو حضرت فاطمہ سونے میرے ابو نظری نہیں آ رہے نے سارے آ رہے میرے ابو نہیں آ رہے میرے نبی کریم رو پے حضرت فاطمہ ننے ننے انداز سوال کر دیا نے سونے پہلو تے کدی نہیں میرے ابو نو پیچھے چھڑ کے آئے آج میرے ابو نو نال نہیں لے آئے میرے نبی نے دینو سینے نال لایا فرمایا بیٹا صبر کرو
بیٹی کہن لگی حضور مینو خوشی ہے میرے بابا شہید ہو گئے پر کریمہ انہاں تے دسو میرے بابے نو زخم کتھے کتھے ہوئے میرا بابے نو تلوار کتھے کتھے لگی ہے اور میرے بابے نو تیر کتھے کتھے لگیا ہے میرے نبی کریم نے فرمایا نیدھیے وہ تیرے بابے دے کان بھی شہید ہو گئے وہ تیرے بابے دا نک بھی شہید ہو گیا وہ تیرے بابے دے ہتھاں دے پورے بھی شہید ہو گئے وہ پیراں دیاں انگلیاں دے پورے بھی شہید ہو گئے وہ انہاں بڑا ظلم کیتا ہے ستم کیتا ہے وہ میرے نبی کریم دے دیوانے ہو حضور نال پیار کرنا میرے نبی نے چاچے نال بڑا پیار کیتا ہے او وحشی جدو کلمہ پڑھنا ہستے آیا ہے جدو فتح مکہ ہویا ہے میرے نبی نے فرمایا جیڑا میں محمد دی چادر نو پکڑ لوے گا میں پچھلیاں نہیں ویکھنیاں میں معاف کر دینا ہے وحشی جدو کلمہ پڑھنا آیا میرے نبی نے فرمایا اوے تو ہی ہے میرے چاچے دے اوے کان کٹے نے انگلاں کٹیاں نے میرے چاچے دا کلیجہ کٹیا ہے میرے چاچے دا پھپھرا کٹیا ہے رو پیا عرض کردے سونیا میں ہی بد نصیب میرے نبی کریم نے کلمہ پڑھایا حضور نے فرمایا مینوں خوشی بڑی ہے کلمہ پڑھ لے آئی پر ہن میرے سامنے نہ آویں جدو تو میرے سامنے آئے گا مینوں چاچا یاد آ جانا ہے اور مینوں چاچے دی وفا یاد آ جاڑی ہے تے کھڑی والا بابا بولیا میاں محمد بخش رحمت اللہ تعالی آپ فرماندے نے او ٹر چلے اوے سانو کلے چھڈ کے لے گئے نال اوے ہاسے دل نہیں لگدا اوے یار محمد چاہیے پاس لے وارث ملنے لو یاد کرے سو روسو عمر ساری لے یار حوالے رب دے لمبی پئیے جدائی رب چایا تے اوے پھر ملا گئے اور امید نہ اوے کائی لے حوالے رب دے
نہ دے اس دن عید مبارک ہو سے جس دن پھر ملیں گے مصطفیٰ جانے